اہل سنت دے ائمہ فقہ، انہاں وچ اک امام نیں، امام اعظم رحمۃ اللہ علیہ۔ امام اعظم رحمۃ اللہ علیہ دا شعر اساں مسجد دی انٹری گیٹ دے پلر تے لکھ کے لایا ہے۔ لی خمسۃ أطفئ بها حر الوباء الحاطمة، المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمة۔ امام اعظم فرماندے نیں، میرا عقیدہ ایہہ وے کہ اگر مینوں کوئی مشکل وی پیش آوے تے ایہہ پنج ہستیاں ایسیاں نیں جنہاں دے وسیلے نال میں رب توں دعا کرنا، اللہ میریاں مشکلاں آسان کر دیندا ہے۔ ہاں۔ بس ایہی وجہ ہے۔ میں اس بچے، سرگودھے توں آیا جمعہ پڑھن، ساڈا مرید وی ہے، تو میں تہانوں صرف اک گل دسوں، اس بچے نعرہ ماریا ہے حسینیت۔ تے تسی جنا کو اگوں ہولی جیہا آکھیا ہے نا زندہ باد، اسے توں ہی بندیاں نوں شک پوندا ہے، بئی مندے ہن، ہولی ہولی مندے نیں۔ جی۔ اوہ اس توں فیر بندیاں نوں شک ہوندا ہے، بئی ویکھیا ہے، مندے ہن، اونجے سنی ایویں ہولی ہولی مندے نیں۔ تے تھوڑا جیہا دب کے من لیا کرو، بندیاں دا شک نکل جاسی۔ جی سمجھ آ گئی؟ ذرا تھوڑا جیہا دب کے من لیا کرو، مندے تسی ہے، اونج عادت نہیں نا دب کے بولنے دی۔ جی۔ تے امام حسن دے بیٹے نیں امام حسن مثنیٰ، امام حسن مثنیٰ، ایہہ امام حسین دے داماد وی نیں۔ امام حسن مثنیٰ امام حسن دے بیٹے نیں اور امام حسین دے داماد نیں۔ انہاں دے بیٹے نیں سید عبداللہ کامل، امام حسن مثنیٰ دے صاحبزادے نیں سید عبداللہ کامل۔ سید عبداللہ کامل دے بیٹے نیں سید محمد نفس زکیہ الحسنی۔ ایہہ چوتھی پیڑھی نیں امام حسن توں اگے، امام علی پاک دے بیٹے نیں۔ تو اسی چونکہ امام حسن دیاں بیٹیاں نوں وی امام مننے ہاں، پلیز ایہہ جملہ ذہن چ بہا لو کہ اسی امام حسن دیاں بیٹیاں نوں وی، امام حسن وی امام نیں، انہاں دے بیٹے حسن مثنیٰ وی امام نیں، انہاں دے بیٹے سید عبداللہ کامل وی امام نیں، اور انہاں دے بیٹے سید محمد نفس زکیہ الحسنی آپ وی امام نیں۔ ہن سن ایہہ تعارف کرایا گیا ہے کہ امام حسین کربلا وچ شہید ہوئے، ظالماں دے خلاف لڑدے، لیکن ایہہ تعارف نہیں کرایا گیا کہ امام حسن دا ایہہ پتر وی ظالماں دے خلاف اٹھیا ہے۔ گو انہاں دا رتبہ امام حسین دے برابر نہیں، لیکن امام حسن دا بیٹا تے ہے نا۔ اس ویلے منصور عباسی دا دور سی۔ ٹھیک ہے، اس سید زادے نے انہاں دے خلاف علم بلند کیتا ہے جہاد دا کہ ایہہ خلافت دے حقدار نہیں، خلافت دے حقدار اسی آل محمد، آل علی ہاں، آل حسن ہاں۔ جدوں آپ نے علم بلند کیتا ہے تو مدینے دے لوگاں نے آپ دی بیعت کیتی ہے۔ اور بھی بہت سارے لوگاں نے آپ دی بیعت کیتی اور آپ لڑے نیں اور لڑ کے شہادت دے رتبے تے فائز ہوئے نیں۔ امام زید بن زین العابدین، ایہہ امام حسین دے بیٹے نیں، ایہہ وی لڑے نیں اور جہاد دا علم بلند بنو امیہ دے خلاف کیتا ہے اور لڑے نیں اور شہادت پائی ہے۔ ایہہ جدوں سید اٹھے نا، تو اس ویلے علمی اعتبار نال امام اعظم دی بڑی شہرت سی، مرکزی حیثیت حاصل سی انہاں۔ لوگ انہاں کول گئے کہ تہاڈا اس سید دے اس خروج دے بارے اور جو انہاں نے اعلان کیتا ہے حکومت دے خلاف، کی فتویٰ ہے؟ تو امام اعظم رحمۃ اللہ علیہ نے فتویٰ دتا سی کہ اس امام دے نال نکلنا اور وقت دے ظالم حکمراناں دے خلاف لڑنا، ایہہ انج اے جویں بدر دی جنگ وچ رسول اللہ دے نال نکلنا۔ ایہہ امام اعظم رحمۃ اللہ علیہ دا فتویٰ ہے۔ ایہہ جدوں فتویٰ آپ نے جاری کیتا تو اس ویلے گورنمنٹ نے انہاں نوں پھڑ لیا، جیل وچ دے دتا۔ امام اعظم رحمۃ اللہ علیہ جیل وچ محبت آل محمد چ شہید ہوئے نیں اور جیل وچوں آپ دا جنازہ اٹھیا ہے۔ ایہہ اس واسطے دسیا ہے کہ کوئی ایہہ نہ سمجھے کہ جنہاں نوں سنی امام مندے نیں اوہ محب اہل بیت نہ ہے۔ نہ، ایہہ اس امام اعظم دا سبق پڑھایا ہے۔ سبق پڑھاندیاں کدی اٹھن تے کدی باہن۔ کسے پچھیا، حضرت، ایہہ اٹھدے تے باہندے کیوں ہو؟ فرمایا، اک سیداں دا بچہ کھڑکی توں کدی انج گزردا ہے تے کدی انج گزردا ہے۔ میں، اوہ اپنی کھیل وچ ہے، لیکن جدوں اوہ میرے سامنے آوندا ہے، میں استقبال واسطے کھڑا ہو جانا۔ ایہہ امام اعظم نیں، جیہڑے امام جعفر صادق دے شاگرد نیں۔ امام اعظم امام جعفر صادق دے شاگرد نیں۔ اسی جیہڑی فقہ تے اتھے بیٹھے بندے چل رہے ہاں نا، ایہہ فقہ امام جعفر صادق ہے، ایہہ فقہ امام حسین ہے، ایہہ فقہ امام علی ہے، ایہہ فقہ محمد مصطفیٰ ہے۔ ایہہ کسے بندے دی فقہ نہیں، امام اعظم دا دین نہیں، دین رسول اللہ دا ہے تے رسول اللہ دیاں بچیاں بچایا ہے۔ سو ایہہ فقہ آل محمد ہے، فقہ حنفی، یاد رکھنا۔ فقہ حنفی فقہ آل محمد ہے۔ سو اگر کوئی تہاڈے توں ایہہ پچھے بھئی اس نوں مڑ فقہ حنفی کیوں آہندے ہو، تو اس دا جواب سن لو۔ حنف، حنیف کہندے نیں حق اور باطل نوں الگ کرن والا۔ تو امام صاحب نے فقہ وچ جیہڑے بھنڈ تے روڑ آئے، اوہ کڈھ کے ستھری فقہ الگ کیتی ہے۔ اس واسطے اس فقہ نوں فقہ حنفی آکھیا جاندا ہے کہ بالکل صاف ستھری فقہ ہے۔ ورنہ امام اعظم دی کوئی بیٹی بیٹا حنیف، حنفیہ نام دا نہیں، جس وجہ توں ایہنوں فقہ حنفی آکھیا جائے۔ آپ دی توجہ ہو گئی؟ تے جے ایسا وی ہووے نا، تے ایہہ بندیاں دا دتا ہویا نام ہے، کوئی وحی الہی نہیں۔ معروف ہو گیا ہے عرف وچ کہ فقہ حنفی ہے، اصل دے اندر ایہہ فقہ آل محمد ہے، کیونکہ ایہدے اتے امام محمد باقر دی وی مہر لگی ہے، امام جعفر صادق دی وی مہر لگی ہے۔ جی، امام اعظم رحمۃ اللہ علیہ اتنے بڑے محب سن۔ حضرت امام مالک، امام دار الہجرہ مالک بن انس، انہاں نے 70 کوڑے آل محمد دی محبت اچ کنڈ اچ، پشت اچ مارے گئے کہ تساں فتویٰ دتا ہے کہ حضور دی آل دے نال ہونا چاہیدا ہے۔ حضرت امام احمد حنبل، انہاں نے یزید دے خلاف کفر دا فتویٰ دتا ہے کہ یزید کافر ہے۔ امام شافعی رحمۃ اللہ علیہ آپ فرماندے ہوندے آئے، یا اہل بیت رسول اللہ حبکم فرض من اللہ فی القرآن انزلہ۔ اے آل محمد، اللہ نے تہاڈی محبت قرآن وچ فرض فرمائی ہے۔ جس بھائی نوں سمجھ آ جائے۔ ایہہ اہل سنت دے علماء نیں نا جنہاں نے عقیدہ دتا ہے۔ امام شافعی فرماندے نیں، یا اہل بیت رسول اللہ حبکم فرض من اللہ فی القرآن انزلہ۔ اے آل محمد، اللہ نے تہاڈی محبت قرآن وچ فرض فرمائی ہے۔ کفاکم من عظیم الفخر انکم من لم یصل علیہ لا صلاۃ لہ۔ اے آل محمد، تہاڈے واسطے ایہہ اعزاز ہی کافی اے، جیہڑا تہاڈے تے درود نہ پڑھے، اوہدی نماز نہیں ہوندی۔ سمجھ آ رہی ہے؟ ایہہ اہل سنت نیں۔ امام شافعی رحمۃ اللہ علیہ، جیہڑا بچہ توجہ کرے اس نوں سمجھ آئے گی۔ امام شافعی رحمۃ اللہ علیہ ساری زندگی سیدہ فاطمہ دا نام نہیں لیا۔ میں لیا نا ہن، انہاں ساری زندگی نہیں لیا۔ یا کہندے سن بی بی پاک، زہرا پاک، حضور دی صاحبزادی۔ کسے پچھیا، تسی انہاں دا نام کیوں نہ لیندے؟ تو آپ فرماندے نیں، میری زبان اس قابل نہیں کہ میں حضور دی پاک بیٹی دا نام ایہدے اتے لیاواں۔ ہاں جی۔ او میاں محمد بخش صاحب فرماندے نیں، جے لکھ واری عطر گلابوں دھوئیے نت زباناں، تے نام انہاں دے لائق ناہیں، کی کلمے دا کانا۔ ساری زندگی امام صاحب نے بی بی پاک دا نام ہی نہیں لیا کہ میری زبان اس قابل ہے کہ انہاں دا نام اتے آوے۔ سنی تے ایڈے منن والے ہوندے نیں۔